سوشل میڈیا دا دور ہے تواڈے سامنے میں فیس بک ہر گھر اندر ہے. اچھا ویسے تسی میرے کو ایک سوال کرو نا, اس سوال دا جواب ہی لے جاؤ تو جمعہ انشاءاللہ کافی ہے. مینوں تسی پوچھو نا مولوی صاحب سب نالوں وڈا بدبخت انسان کیڑا ہے, یا چلو ہور آسان کر دینا, مولوی صاحب بڑے بڑے لانتی ویکھے نے, سب نالوں وڈا لانتی کیڑا ہے؟ تو میرے پیارے بھائیو سب نالوں وڈا بدبخت انسان ہو جے جیڑا خود بھی گمراہ ہے تے گمراہی دا ذریعہ بندا ہے لوکاں نو گمراہ کردا ہے, جیڑا خود بھی فحاشی پسند ہے فحاشی ویندا ہے تے فحاشی دا ذریعہ بندا ہے, او دی وجہ تو لوگ فحاشی ویندے نے. او کائنات دا سب نالوں بڑا بدبخت انسان جے کہ جیڑا خود گمراہ ہے تے لوگاں نو گمراہی تے لاندا ہے, اور جیڑا خود فحاشی ویندا ہے تے واٹس ایپ تے فیس بک تے گندے کلپ گندے گانے اگے شیئر کردا ہے, پرلے درجے دا بدبخت انسان جے. دعا میں کرنی ہے, آمین انشاءاللہ تسی کہنی ہے. اللہ پاک اپنی رحمت دے نال سانو گمراہی نہیں فحاشی نہیں, میرے ال ویکھیو اللہ سانو ہدایت دا ذریعہ بنا دے. تو بڑے بدبخت انسان نے جڑے خود بھی گمراہ نے اور لوگاں نو بھی گمراہ کر دے نے. اور اس وقت اتنا پر فتن دور ہے, امان درنا میرے لوے کے دسو کہ سوشل میڈیا دے ذریعے موبائل دے ذریعے گمراہی بھی ہر دہلیز تے پہنچ گئی ہے, تے میرے لوے کے دسو فحاشی بھی ہر گھر اندر. جے ماں پیو نے سادہ موبائل رکھیا بھی ہے تے بچیاں دے کول دوسرا موبائل ہے. تو باہر صورت اپنے آپ نو بڑا سنبھال کے رکھو اس پر فتن دور اندر. جڑا بندہ گمراہ ہے نا تے گمراہ کردا ہے, فحاشی پسند ہے نا تے فحاشی پھیلاندا ہے. پتر اپنے ہی پیراں تے کہاڑا مارنا ہے. جدوں قبر چ سائیاں چھڈ آਉਣਾ ہے نا پورا پورا تیرے کول حساب ہونا ہی. اور میں اج دی گفتگو انشاءاللہ رکھنی ہے کہ وہ بڑے بدبخت انسان نے جڑے لوگ گمراہ نے اور گمراہ کردے نے, اور پھر ویکھو گمراہ بھی پتہ کیویں کردے نے. میرے ال ویکھو بڑے زرک برک لباس پہن کے اور بڑے کڑھائیاں والے جبے کبے پا کے اور بڑیاں پگڑیاں سجا کے پھر زرک برک لباس پہن کے اور بظاہر نیک اولیاء دیاں قبراں دے سائے تلے بیٹھ کے لوگاں نو دن رات شرک پھیلا رہے نے, لوگاں نو دن رات خرافات پھیلا رہے نے, لوگاں نو دن رات دین دے نام تے گمراہ کر رہے نے. میرے پیارے بھائیو جڑا بندہ ولایت دا منکر ہے وہ تے دین دا منکر ہے. اللہ دے اولیاء نال پیار کرو, اللہ دے اولیاء نال محبت کرو. اللہ دے اولیاء نال پیار کرنا ایمان دا حصہ ہے, اسلام دا حصہ ہے, مل کے بولو دین دا حصہ ہے. جڑا اللہ دے نیک ولی نو تکلیف دیندا ہے او تے رب نال جنگ لڑدا ہے. لیکن ایک میری گل تحمل دے نال سارے سن لو, چونکہ میرا پیغام پوری دنیا تے جانا ہے. یاد رکھیا جے نبی علیہ الصلوۃ والسلام دی مخالفت کرنے والا بندہ رب دا ولی ہو سکدا؟ میں مسجد اندر کھڑا باوضو کھڑا, اللہ دی عزت دی قسم چوک کے کہنا ہوں مسلمانوں اس قبر پرستی دا درباری نظام دا اسلام دے نال کوئی تعلق نہیں جے. بلکہ بولو صحابہ قبر پرست سن, پھر بولو حضرت علی قبر پرست سن, تابعین قبر پرست سن. اے درباری نظام دا قرآن نال کوئی تعلق نہیں, حدیث نال کوئی تعلق نہیں, سیدنا علی نال کوئی تعلق نہیں. قبر پرست آدمی اور قبر پرستی نو پرموٹ کرنے والا اور قبر پرستی نو فروغ دین والا مشرک تے ہو سکدا ہے, رب دا ولی نہیں جی ہو سکدا. ایویں پگڑیاں ویکھ کے نہ قابو آ جیا کرو, ایویں زرک برل لباس ویکھ کے نہ متاثر ہو جیا کرو. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو الحیاج الاسدی نو آکھیا میں تینوں اس مشن تے نہ بھیجا جس مشن تے نبی علیہ السلام نے مینوں گھلیا سی. اے روایت حدیث دیاں 5 کتاباں چ کنیاں چ
ਜਿਹੜੇ ਹਰ ਵੇਲੇ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਕਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ 'ਚ 5 ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਹਵਾਲਾ, ਮੁਸਨਦ ਅਹਮਦ, ਸਹੀ ਮੁਸਲਮ, ਸੁਨਨ ਅਬੀ ਦਾਊਦ, ਸੁਨਨ ਤਿਰਮਜ਼ੀ, ਸੁਨਨ ਨਿਸਾਈ। सैयदना अली रजी अल्लाह ताला फरमान लगे, तेन मैं उस मिशन ते ना कला जिथे मैनू नबी पाक ने कलिया, ला तदा कबरन मुशरिफन इल्ला सवैता, जेड़ी भी जमीन तो उभरी हुई उच्ची कबर नजर आउंदी है, जा अबू हयाज चला जा और बेलचा लैके ओनू बिल्कुल जमीन दे बराबर कर दे। हुण एक बंदा नाम सैयदना अली अल मुर्तजा दा नवे ते कबर परस्ती नू प्रमोट करे मेरे मुल्क दे अंदर, कबर परस्ती नू फरोग दवे, और रब दा वली नहीं हो सकदा। कबर नू पुख्ता बनाना हराम। खुतबा जुमा च मेरे वे के बोलो, कबर ते मजावर बन के बैठना। इस कबर परस्ती तो नबी पाक ने बचाया, फरमाया लअनल्लाहुल यहूदा वन नसारा इत्तखज़ू कुबूर अंबियाइहिम मसाजिदा। अल्लाह यहूदियां दा बेड़ा गर्क करे, साईयां दा बेड़ा गर्क करे। इन्हां च कोई नबी ते वली फौत हुंदा सी, कबरां पक्कियां बना के मजावर बन के बह जांदे सन। आखिरी मरजुल मौत दे दिनां अंदर भी रसूल पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं जदों होश आया, आपने फरमाया सहाबा कबरां पक्कियां ना बनायो, मेरी कबर ते उर्स मेला ना लायो। उर्स मेला लाउण वाला बंदा रब दा वली नहीं। और दूसरी बात ज़हन अंदर रखिया जे, एक बंदा दम करे ना, मेरे अल वेखो, एक बंदा दम करदा है लेकिन दम दे अंदर शिरकिया अल्फाज बोलदा है, तरीका बिदत वाला रखदा है, ਉਹਦੇ शिरकिया दम नाल शिफा हो भी जाए, बिदती दम नाल शिफा हो भी जाए, सारे बोलियो फिर भी ਉਹਦੇ ਕੋਲੋਂ दम करवाना। अगर शराब पीण नाल किसी बीमार नूं सेहत मिल जाए तो शराब पीना जायज़ है। हुण एक बंदा मैं खुद ਉਹਦਾ क्लिप सुनिया, ਉਹ बंदा व्हील चेयर ते बैठा है तो ਉਹਨੂੰ आंदा है, क्या मसला है आपका, उठो। आप उठेंगे, आप गौस पाक की मदद से उठेंगे। और नाल ये भी लखबता के शिफा में जाने बिल्ला है, और नाल कहना कि आप उठेंगे, गौस पाक की मदद से उठेंगे। दसो तौहीद किथे रह गई? अब मिल के बोलो, डिगिया नूं कौन उठांदा है? मेरे प्यारे भाईजान, सूर दा गोश्त खा के अगर कोई बंदा कहे मेरी सिर पीड़ हट गई है, तो की गल उहदी सूर दा गोश्त खाना हलाल हो गया? ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਕਈ ਬੰਦਿਆਂ ਨੇ ਹੋ ਜੀ ਇੰਨੇ ਬੰਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਸ਼ਿਫਾਵਾਂ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਸਕਦਾ ਜਦੋਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਗੌਸ ਪਾਕ ਦੀ ਮਦਦ ਨਾਲ ਤੂੰ ਉੱਠੇਗਾ, ਸ਼ੈਤਾਨ ਉਹਨੂੰ ਉਠਾ ਦੇਵੇ। ਸ਼ੈਤਾਨ ਆ ਕੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਸੋਨਾ ਵੀ ਰੱਖ ਸਕਦਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਸ਼ੈਤਾਨ ਨੂੰ ਐਡਾ ਹੀ ਬੁੱਧੂ ਸਮਝਿਆ। ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਦੀਆਂ ਹਰਕਤਾਂ ਦਾ ਨਹੀਂ ਅੰਦਾਜ਼ਾ, ਸ਼ੈਤਾਨ ਦੀਆਂ ਸ਼ਰਾਰਤਾਂ ਦਾ नहीं अंदाजा। अच्छा कोई फायदा हो जाए ਇਹਦਾ मतलब शिरक हलाल हो गया, बिदत हलाल हो गई है। लिहाजा जिस पीर फकीर मलंग दा तरीका दम गलत है, शिरकी है, बिदती अंदाज है, वो बंदा रब दा वली नहीं जी हो सकता। एवें धोखा ना खाया करो जी फलाने नूं शिफा मिल गई, भावें लखां बंदियां नूं शिफा मिल जाएगा। हुण अगर कोई साई नजूमी या हिंदू कोई करतब करके किसी का कोई काम कर दे, ईमानदार ने दसो ओदी शोभदाबाजी हलाल हो गई है? और भाईओ दीन तमाशा नहीं, दीन कुर्बानियां दा नाम है। आप उठेंगे गौस पाक की मदद से, ओए इहदे नालों बेहतर है मर जाना, सानू इहो जिहा उठना नहीं चाहिए। हम इंशाअल्लाह उठेंगे, मिलके बोलो किसकी मदद से उठेंगे? भाई अगर वाकई ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद खलके खुदा की खिदमत करते हो, इन्होंने सुबह के अज़कार याद कराओ, शाम के अज़कार याद कराओ, रात के अज़कार याद कराओ। खुद भी वली साहब अपने अंदर झाती मारो, हाँ आवा मैं आवा तुहाडे कोल माशाअल्लाह, सुना आके मैं सुबह के अज़कार, सुना मैं आके तुहाडे कोल शाम के अज़कार, जरा अपने गिरेबां च झाती मारो। अगर खत्मे नबूवत दा हया है तो फिर उम्मत नूं अज़कार ते लैके आओ, कुरानी वज़ाइफ ते लैके आओ। ए जड़ियां करतबबाजियां शोभदाबाजियां, कोई अख चो जंजीर पिया कढ़दा है, कोई मूँह चो जंजीर पिया कढ़दा है, मिल के सारे मैनूं दसो वलायत दा दर्जा उच्चा है कि नबूवत दा दर्जा उच्चा है? डरे डरे बैठे हो, कोई मसला भी होया तो मेरे नहीं होना है, तुसीं ते घरों टुर जाना है। तो जो मेरे बार रखो। और वलायत दा दर्जा उच्चा है कि नबूवत दा? अगर यह गल्लां मैं ना तुहानूं समझावां, मिठियां गोलियां दे के टुर जा, रब दी कसम है मेरे नालों वड्डा मुजरम मौलवी कोई नहीं।
عقیدیاں دی فکر کرو، رب دا شکر ادا کرو. اللہ پاک نے تانوں اپنی سچی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے مدینے والی سنت مدینے والے نبی پاک دی سنت دا رب پاک نے پہرے دار بنا دیتا ہے. نبوت دا درجہ اچا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے کدی بھی کسی دی اکھ چوں زنجیر کڈی، کسی دی اکھ چوں کل کڈے. یتلو علیہم آیات ہی نبی علیہ السلام تے اللہ دے قرآن دی آیاتاں پڑھ دے سن. وایو زکیہم لوگاں نو شرک تو پاک کر دے سن. وایو علمہم الکتاب والحکمہ قرآن دا ترجمہ پڑھان دے سن، حدیث سکھان دے سن. اے کرن والے کام کرو. تو میرے پیارے بھائیو بنیادی طور تے اللہ پاک دا جڑا ولی ہوئے نا او دیاں دو نشانیاں اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمائیاں نے. صرف ایک حدیث دی تشریح کرنا اور ایک آیت دی تفسیر کرنا. قرآن پاک اندر اللہ نے ایک آیت اندر دو نشانیاں بیان فرمائیاں، اور صحیح البخاری اندر اللہ دے ولی دیاں نبی علیہ السلام نے دو نشانیاں بیان فرمائیاں. لو ذرا توجہ نہ سنو ہاں، اور کوشش کرو کہ جیڑیاں اولیاء دیاں نشانیاں سورہ یونس دی غالباً 62 نمبر آیت چ آئیاں نے تے صحیح البخاری چ آئیاں نے. اللہ سانو انہاں نشانیاں تے محنت کرن دی توفیق عطا فرمائے. اور میرے بچیو بیٹیو جوانو، اللہ نے تانوں سونے عقیدے دیتے نے، ہن انہاں چیزاں تے محنت کرو. چھڑ دیو غربت دیاں فکراں، چھڑ دو زیادہ سیاست دیاں فکراں. بڑا وقت ضائع کر لیا ہے، واپس آ جاؤ، پلٹ آؤ. ہن اللہ پاک نے قرآن پاک اندر اولیاء اللہ دیاں جڑیاں دو خوبیاں بیان کیتیاں نے، وہ کی نے؟ سنو حضر رب دا قرآن. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم. اللہ پاک دے جڑے ولی نے انہاں نو کوئی خوف نہیں ہوئے گا. اللہ پاک انہاں نو آخرت دے عذاباں تو بچائے گا. اللہ اپنے اولیاء نو جہنم دے عذاباں تو بچائے گا، قیامت والے دن دی سختی تو بچائے گا تے ہر غم تو بچائے گا. اچھا میں نا یوٹیوب تے ویکھیا کہ بندہ کہہ رہا سی الا ان اولیاء اللہ لا خوف علیہم، اللہ دے ولی نو کسے لتھی چڑی دی پرواہ نہیں ہوندی، او جو مرضی کرے. اچھا شرک کرے انہوں کوئی ڈر نہیں، بدعت کرے انہوں کوئی ڈر نہیں، اے معنی ہے؟ اور رب دا جڑا ولی ہوندا ہے او تے پل پل اپنے آپ نو چھپاندا ہے، ڈر ڈر کے سہم سہم کے وقت گزاردا ہے. او تے اچھی ساہ بھی نہیں لیندا کتے رب ناراض نہ ہو جائے. اللہ دے ولی دی زندگی تے سب نالوں زیادہ محتاط زندگی ہوندی ہے. چاہے جائے کہ وہ شرک دی نجاست اندر ہوئے، بدعات دی نجاست اندر ہوئے. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون. اللہ پاک دے ولی اندر دو صفتہ ہویا کر دیا نے، ایمان تے تقوی. اللہ پاک دا جڑا ولی ہے او مومن ہویا کردا ہے. اللہ پاک دا جڑا ولی ہے صاحب تقوی ہویا کردا ہے. اور لوگوں اپنے ایمان اندر اضافے کرو، لوگوں اپنے ایمان دا خیال کرو. لوگ 5 روپے دی خاطر بے ایمان ہو رہے جے، 100 روپے دی خاطر بے ایمان ہو رہے جے. عورتاں اللہ تعالیٰ معاف فرمائے تھوڑی جی بیماری پریشانی آ جائے ادھر 12 مزاراں دے تکے کھا کے شرکیہ توید پہن کے بے ایمان ہو رہی ہیں جے. اور لوگوں جے ولایت دا درجہ چاندے ہو، اولیاء اللہ نو تلاش کرنا چاندے ہو، اللہ پاک دے ولیاں دی پہچان چاندے ہو، خود رب دے ولی بننا چاندے ہو، الذین آمنوا وکانوا یتقون، اپنے اندر ایمان پیدا کرو. ایمان دا معنی اللہ تے یقین رکھو کہ اللہ زندہ ہے، اللہ وند ہے، اللہ سندا ہے، اللہ دعاواں قبول
قبول کردا ہے کڑا وقت آ جائے تے اپنے اللہ نو پکارنا ہے آ ویکھ لو اصحاب کاف جدوں غار دے اندر چلے گئے تے غار دا دروازہ بند تے پریشان نے کسے دربار تے نہیں جے گئے کسے مزار تے نہیں جے گئے کسے کلندر دا واسطہ نہیں جے پایا کسے غوث دا واسطہ نہیں جے پایا بلکہ آندے نے ربنا آتنا من لدنک رحمہ ربنا آتنا من لدنک لفظ بولنا ہے ربنا آتنا من لدنک ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا سارے دروازے بند نے ادھر ویکھیو سارے دروازے بند نے تے قرآن دے رجسٹر ولی پتہ اللہ نو پکار کے کی آندے نے میرا دل کردہ میں ممبر تو نیچے اترا قلم نکال کے تے تیرے متھے تے دعا لکھ دیا ربنا آتنا من لدنک رحمہ اللہ پاک سانو اپنی رحمت عطا کر دے اللہ سانو اپنی رحمت عطا کر دے وہیئ لنا من امرنا رشدا اللہ پاک ساڑھے معاملے اندر آسانی فرما دے کنی مختصر تے کنی شاندار دعائے اللہ پاک رحمتاں دے دے اللہ پاک معاملات اندر آسانی کر دے اللہ پاک نے انیاں پھر رحمتاں دیتیاں اللہ پاک نے پھر انیاں آسانیاں دیتیاں اور سائیاں والے اندر محمدی مسجد اندر آن والے ہو اللہ پاک نے انہ دے ایمان نو قرآن بنا کے پیغمبر دے سینے تے نازل فرما دیتا ہے وہ چند لمحے ہی ہوندے نے ایمان بندے دا ادو چنک ہوندا ہے جدوں مرو مرو شروع کر دینے نا گلے شکوے شروع کر دینے نا بے چینی دا شکار ہو جانا ہے نا اوہی گھڑی ہوندی ہے یقین نال رب نو آواز مارن دی صبر دیاں مدتاں کوئی ایڈیاں لمیاں نہیں ہوندیاں او چند سیکنڈ دی گل ہی ہے جڑی یوسف نو یوسف بنا دیندی ہے ہن دسو ہاں صحیح البخاری اندر ایک اللہ دے ولی دا ذکر حضرت جریج دا کنی دفعہ سنے ہے انہاں تے تہمت لگ گئی انہاں نے آ کے کمرہ گرا دیتا پریشان کر دیتا حتیٰ کہ انہاں نو ماریا بہت زیادتی ہوئی حضرت جریج رحمت اللہ علیہ دا کردار کی ہے میں صحیح البخاری اندر پڑھیا حضرت جریج کہنے لگے دعونی اصلی مینوں تھوڑا جہا وقت دے دو میں وضو کر کے نماز پڑھ لواں تے اپنے اللہ دے کولوں مدد طلب کر لواں